چڑھیا، قیامت تک چڑھیا، تو ہدایت آندی رہو گی۔ فمن اتبع ہدایا فلا یضل ولا یشقی، تے جڑے میری اس ہدایت دے پیچھے چلن گے نہ گمراہ ہون گے نہ وہ کم بخت ثابت ہون گے۔ قرآن پاک فالتو کوئی شے نہیں، فلا یضل ولا یشقی، ایس دنیا تے پٹکن گے نہیں، ایس دنیا خدا دی کتاب سامنے جے انہوں روشنی دا منار بناؤ گے، مشل بنا کے ہاتھ پھڑی رکھن گے، پٹکن گے کدی نہیں۔ گمراہ ہوئی ہون گے جڑے اللہ دی کتاب نو چھڑ دین گے، دنیا گمراہی تو بچے رہن گے، سیدھے رستے تے چلاؤندی رہو گے اللہ دی کتاب، تے اگے جا کے نتیجہ کی ہوگا ولا یشقی، وہ کدی بھی بد نصیب نہیں ثابت ہوگا، مراداں پوریاں ہو جان گیاں، چوڑیاں پر جان گیاں، اودیاں نہال ہو جاؤ گا کہ اس کتاب دے عمل دے نتیجے ہر قسم دی برکتاں نصیب ہوئیں۔ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، تے جنہاں نے پھیریا اس تو منہ، میرے کرام دتی کانڈ، دنیا بھی جینا حرام ہو جائے گا، بے اطمینانی اور بے سکونی کی زندگی گزاریں گے، اور قیامت دن بھی اسی انہوں نے انا اٹھاواں گے۔ اے دنیا دے اندر بھی کوئی نہ آکھے بے فلانے کوئی نہ مارو دولت زیادہ تو بڑے خوشحال ہے، نہیں اسرائی صاحب رحمۃ اللہ علیہ ٹھیک ہے کیا بھی یہاں وہ جانتے بھی انہوں نے دل کی اگ لگی ہے یا ایمان والا پہچانتا بھی وہ کنی بے چینی جا، اور انہوں نے اپنے عقل مند بھی دعائی دے جنہوں کی ترقی نو ویکھ کے ساڈیاں اکھاں چکا چاہیے نا، وہ یورپ بڑی ترقی، انہوں نے جڑے دانش انہوں نے پڑھوا دے بالکل تباہی اور ہلاکت دے گڑے چ، اور ہونے دے برباد ہونے کسر کوئی نہیں، یہ برائی دے آخری پوائنٹ نو چھو رہا ہے، ہونے دی قسمت بربادی ہے، کوئی سکون نہیں، ماں باپ اور اولاد کوئی محبت نہیں، خاوند بیویاں دے روزانہ طلاق دی شرح ایک ایک دارج کئی سو طلاق ہو رہی ہے، کچا ٹنڈ بنیا بس ادھروں کیتی ادھر ٹوٹ گیا، کوئی سکون نہیں۔ اللہ پاک فرماتا جڑے میرے کلام تو منہ موڑن گے دنیا چ رہنا بھی انہوں دا تلخ ہو جاؤ گا، تنگ زندگی گزارن گے، اور دن قیامت دے جدوں اسی اٹھاواں گے اندھے ہوں نظر نہیں ہوگی۔ قال رب لما حشرتنی اعمی وقد کنت بصیرا، اس ویلے کہن گے اسی تے دنیا بڑے سجاکھے ہوندے سی، سانوں کیوں نہ اٹھایا؟ اللہ نے آکھا جدوں اکھاں ورتیاں ہی نہیں دنیا تسی، جس شے ملیاں سی وہ نہیں کم کیتا، تسی زمین آسمان دی پیمائش کیتی، ستاریاں دے فاصلے ماپے، چنداں دے چڑھے، مگر سب تو روشن گل نظر نہ آئی، اللہ نہ دسیا تا، اللہ دے دین دا پتہ نہ لگا، اللہ دے رسولاں دا پتہ نہ لگا، اس پاروں قال کذالک اتتک آیاتنا فنسیتہا، ہن تینوں اکھاں کادیاں دئیے، اگے جی ملیاں سی ورتیاں کچھ فائدہ نہیں اٹھایا، ہر شے نوں ویکھیا توں جڑا شاہ رگ تو نیڑے سے وہ نہیں نظر آیا۔ حالانکہ کڈی واضح اور صاف بات ہے جڑی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نے عباسی خلیفے دے دربار کہی، وہ خلیفے دے دربار دہریا آ گیا، کوئی خدا نہیں، بڑا اپنا عالم، امام صاحب نے پیغام بھیجا، امام صاحب دا مکان دریائے دجلہ تو دوسری طرف سی، شاہی محل دوجے پاسے، امام صاحب جان کے دیر کر گیا، بڑی حکمت اور دانائی تو کام لیا، جدو پہنچے تو دہریا کہنے لگا خلیفہ تہاڈے امام نے بڑا پریشان کیا، کنی دیر بعد آیا، امام نے کہا یار کی دساں تینوں پتہ میرا مکان دریاؤں پار، میں جدو آیا نہ کوئی پول سی نہ کشتی سی نہ ملا سی، میں حیران سی میں دریا کداں پار کراں، تیرنا میں نہیں سی جانتا، میں پھر ویکھیا میرے وہدیاں وہدیاں ایک لکڑ دا ٹوٹا نکلیا، وہ پھر آپے آرا پھرن لگ پیا، مناسب جڑے سی وہ پھٹے چر گئے، آپس جڑ گئے، میکھاں کل لگ گئے، بیڑی تیار ہو گئی، چپو نکلائے، وہ چلن لگ پئی، میں وچ بہ گیا، اے تماشا وہدیاں ذرا دیر ہو گئی، وہ کہنے لگا اے بحث کر لی خلیفہ صاحب میں نے بولا ایڈا کذاب اور ایڈا جھوٹا، کدی آپے ہی آرے چلے اور کشتیاں بنیاں؟ فرمایا 4 فٹ دی کشتی نہیں تو مندا، اپنے آپ بن گئی تو زمین و آسمان تے سورج چاند اور سارا نظام باقاعدگی نہ چل رہا، کروڑاں سال ہو گئے کدی بھی خلل نہیں پیا، اے اپنے آپ کام ہو گیا؟ بحث تے مک گئی یا نہ مرادہ، بیڑی 4 فٹ دی تو آنا بے خدا، اس تو اللہ پاک